کہ نبی دا زمانہ ہوندا، بخت سہانا ہوندا۔ جداں جداں ایہہ دل چاہندا، اکھیں بند کر کے جے سوچ لے جاؤ پچھے کہ نبی دا زمانہ ہوندا، بخت سہانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ نبی دا زمانہ ہوندا، بخت سہانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ مدنی دی دید ہوندی، اکھیاں دی عید ہوندی، مدنی دی دید ہوندی، اکھیاں دی عید ہوندی۔ مسجد نبوی وچ نت آنا جانا ہوندا، مسجد نبوی وچ نت آنا جانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ میں میزبان ہوندا، سوہنا مہمان ہوندا، میں میزبان ہوندا، سوہنا مہمان ہوندا۔ کسے شام میرے گھر مدنے دا کھانا ہوندا، کسے شام میرے گھر مدنے دا کھانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ کہ زہرا دی جوڑی ویہندا، جوڑی دے جوڑے چیندا، اے زہرا دی جوڑی ویہندا، جوڑی دے جوڑے چیندا۔ پنجاں دا میرے اتے راضی گھرانہ ہوندا، پنجاں دا میرے اتے راضی گھرانہ ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ کہ طیبہ دی گلی ویہندا، عثمان و علی ویہندا، طیبہ دی گلی ویہندا، عثمان و علی ویہندا۔ صدیق و عمر نال دل دا یارانہ ہوندا، صدیق و عمر نال دل دا یارانہ ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ آخری شعر کہہ دیو، سبحان اللہ۔ کہ حاکم تر جاندا، طیبہ وچ مر جاندا، حاکم تر جاندا، طیبہ وچ مر جاندا۔ پڑھدا جنازہ سوہنا، انج میں روانہ ہوندا۔ پڑھدا جنازہ سوہنا، انج میں روانہ ہوندا۔ حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ کہہ دے سبحان اللہ۔ بھائی نے اک حکم کیتا ہے، دو تن شعر پیش کر کے اس توں بعد انشاءاللہ اگلا پروگرام۔ اک واری کہہ دیو سبحان اللہ۔ ہاں، میں نوکر کملی کیہڑا کیہڑا نوکر ہے کملی والے دا، ذرا ہتھ اتاں چاؤ۔ سبحان اللہ۔ قربان جاواں، سارے سرکار دے نوکر ہن۔ میں وی تہاڈے نال ہاں، اے وی تہاڈے نال ہے۔ سبحان اللہ۔ جیہڑا جیہڑا حضور دا نوکر ہوسی، ہتھ اچا کر کے اک بار آکھو سبحان اللہ۔ اس کلام تے ذرا ماحول بناؤ، پتہ لگے بھئی محفل ہو رہی ہے بابا جی۔ جیہڑا سرکار دا نوکر ہے، او سرکار دی بارگاہ چ اپنی حاضری اک واری خود لوا دیوے۔ جی۔ کہ میں نوکر کملی والے دا، میں نوکر کملی والے دا، ہر کہیں دی غلامی نہیں ہوندی۔ میں نوکر کملی والے دا، میں نوکر کملی والے دا، میں نوکر کملی والے دا۔ بھئی ہکے در توں منگنا سکھیا اے، مل ویسی جیہڑا لکھیا اے۔ بھئی ہکے در توں منگنا سکھیا اے، مل ویسی جیہڑا لکھیا اے۔ جیہڑا یار دے ناں تے وکیا اے، جیہڑا یار دے ناں تے وکیا اے، اوہنوں کہیں جا ناکامی نہیں ہوندی۔ میں نوکر کملی والے دا، میں نوکر کملی والے دا۔ کون وکیا؟ کہ بابا بلھے شاہ کہندے نیں کہ پنجے وقت نمازاں پڑھیاں، تینوں لوکی کہن نمازی۔ 100 واری، ہاں 100 واری حج مکے دا کیتا، تینوں لوکی آکھن حاجی۔ اتے پھڑ تلوار بہادر ہویوں، تینوں لوکی آکھن غازی۔ اے بلھے شاہ، کجھ نئیں کھٹیا جے توں یار نہ کیتے راضی۔ میں نوکر کملی والے دا، میں نوکر کملی والے دا۔ تیرا میرا جگ تے ٹکانا نہ ہوندا، تیرا میرا جگ تے ٹکانا نہ ہوندا، کوئی اتھے گوہر سیانا نہ ہوندا، سیانا نہ ہوندا۔ اے 14 طبق رب بنائے نہ ہوندے، اتھے کملی والے نے آنا نہ ہوندا۔ میں نوکر کملی والے دا، میں نوکر کملی والے دا۔ مولا صدقہ نبی دے پسینے دا دے، بھئی مولا صدقہ نبی دے پسینے دا دے، ہک موتی رحمت دے خزینے دا دے، خزینے دا دے۔ مینوں گوہر مربعیاں دی کوئی لوڑ نہیں، ادھا مرلہ چا دے پر مدینے چ دے۔ میں نوکر کملی والے دا، میں نوکر کملی والے دا۔ ہر کہیں دی غلامی نہیں ہوندی۔ میں نوکر کملی والے دا، میں نوکر کملی والے دا۔ جدوں حضور مکے توں ہجرت کر کے مدینے تشریف لایا ہے، مدینے والے لوگاں نے آپ دا استقبال کیتا۔ آکھو تاں سناواں؟ توجہ ہے؟ بولو ذرا سبحان اللہ۔ کہ سجایا گیا اے مدینہ اے سارا، تساں وی گھر بار سجایا، رستہ سجایا، حضور دی آمد دی خوشی وچ۔ مدینے آلیاں وی اپنے آپ مدینہ سجایا۔ کس طرح؟ کہ سجایا گیا اے مدینہ اے سارا، مدینہ اے سارا، کہ ہے آؤن والا نبی اج پیارا، نبی اج پیارا۔ امیراں غریباں نے انج ذوق کیتا، بھئی گلیاں چ عطراں دا چھڑکاؤ کیتا۔ امیراں غریباں نے انج ذوق کیتا، بھئی گلیاں چ عطراں دا چھڑکاؤ کیتا۔ وچھائیاں نے راہواں چ اکھیاں غلاماں، بھئی آ رہے نے ہادی خراماں، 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 خراماں۔ غریباں دا سی او مدینہ محلہ، بھئی بیٹھے غریب اک وچھا کے مصلیٰ۔ غریباں دا سی او مدینہ محلہ، بھئی بیٹھے غریب اک وچھا کے مصلیٰ۔ محبت دے اتھرو لٹاندا ہے مڑ مڑ، دعا دے لئی ہتھ اٹھاندا ہے مڑ مڑ۔ محبت دے اتھرو لٹاندا ہے مڑ مڑ، دعا دے لئی ہتھ اٹھاندا ہے مڑ مڑ۔ تے کہندا کی اے؟ اتھوں ہون گے بخت میرے سولے، او تشریف لے آوے دکھیاں دے ولے۔ اچانک پکار اٹھی خلقت ہے ساری، بھئی آ گئی مدینے چ نبی دی سواری، نبی دی سواری، نبی دی سواری۔ اچانک پکار اٹھی خلقت ہے ساری، بھئی آ گئی مدینے چ نبی دی سواری، نبی دی سواری۔ غریبی زمانے چوں نمبر ہے لے گئی، او ایوب دے جا کے بوہے تے بہہ گئی۔ غریبی زمانے چوں نمبر ہے لے گئی، او ایوب دے جا کے بوہے تے بہہ گئی۔ بھئی کہندے نے بیوی نوں سرور آ گئے نے، ذرا ویکھ تاں سہی، حضور آ گئے نے۔ میں نوکر کملی والے دا، میں نوکر کملی والے دا، ہر کہیں دی غلامی نہیں ہوندی، میں نوکر کملی والے۔